کربل دی بنجر دھرتی نوں کربلا معلیٰ بنایا حسین نے۔ کربل دی بنجر دھرتی نوں کربلا معلیٰ بنایا حسین نے۔ سارا کنبہ کہا کے نانے دا دین بچایا حسین نے۔ یزید فاسق تے فاجر دے ہتھاں اتے بیعت نہ کیتی، حق دی راہ تے سجدے چ سر کٹایا حسین نے۔ انج دا قاریِ قرآن کوئی نہیں ہے، انج دا قاریِ قرآن کوئی نہیں ہے۔ نوک نیزے تے قرآن پڑھ کے سنایا حسین نے۔ تے اج وی حسین زندہ باد، کل وی زندہ باد ہے۔ اج وی حسین زندہ باد، کل وی زندہ باد ہے۔ ظالم یزید دا دنیا توں نام و نشان مٹایا حسین نے۔ غضنفر شاہ، کم جیہڑا مرسل نہ کر سکے، غضنفر شاہ، کم جیہڑا مرسل نہ کر سکے، اوہ کم کربل دے وچ کر وکھایا حسین نے۔ پنجابی دی غزل جی۔ جنیاں مرضی دھپاں ہوون، سر تے رہندی چھاں اے۔ جنیاں مرضی دھپاں ہوون، سر تے رہندی چھاں اے۔ چنگے لیکھ نصیب جے ہوون، سکھ وی ملدا تاں اے۔ تے کدھر گئے نیں اوہ ویلے، اج کدھر گئیاں رتاں، جتھے رل کے دوویں بہندے، بھلدی نہیں اوہ تھاں اے۔ جو کسے دے کم نہ آون، اپنے لئی نیں جیندے، اوہناں دا فیر مویاں پچھوں لیندا نہیں کوئی ناں اے۔ الو دیس دے راجے نیں، الو دیس دے راجے نیں، اج گرجاں دے ہتھ ڈوراں۔ الو دیس دے راجے نیں، اج گرجاں دے ہتھ ڈوراں۔ ایسے لئی تاں زخمو زخمی ہو گئی دھرتی ماں اے۔ تے لگے ہوئے نیں کملا ایتھے سچ دے منہ تے جندرے۔ لگے ہوئے نیں کملا ایتھے سچ دے منہ تے جندرے، تاں تے دھکے کھاندا پھردا ساڈے دیس سنیہا اے۔ بس جی دو شعر، دو شعر تجمل کلیم دی یاد دے وچ۔ پیڈا شاعر ہائی ادب دی دنیا دا، بڑا اوہ انسان عظیم ہائی۔ تے رنگ وکھرا دے گیا غزلاں نوں، پہلے سنیا ای غزل یتیم ہائی۔ رنگ وکھرا دے گیا غزلاں نوں، پہلے سنیا ای غزل یتیم ہائی۔ تے جیندا، میں سید غضنفر شاہ آہدا، اوہدی کردے لوک تعظیم ہائی، تے جیندا دنیا تے ناں زندہ رہنا اے، اوہدا نام تجمل کلیم ہائی۔ پیڈا شاعر ہائی ادب دی دنیا دا، اوہ عظیم انسان ہائی۔ رنگ وکھرا دے گیا غزلاں نوں، پہلے سنیا ای غزل یتیم ہائی۔ تے میں سید غضنفر شاہ آہدا، اوہدی کردے لوک تعظیم ہائی۔ جیندا دنیا تے ناں زندہ رہنا اے، اوہدا نام تجمل کلیم ہائی۔ اوہدے پیار کرن والے دوستاں دی نذر اک آخری شعر۔ میں وچھڑ گیاں سجناں دے غم وچ، ودا روناں شام صبائیں۔ میں وچھڑ گیاں سجناں دے غم وچ، ودا روناں شام صباہیں۔ مقتول دے وارث مقتل وچ جویں روندے نیں مار کے ڈھائیں۔ مینوں کھا گئے درد وچھوڑیاں دے۔